الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا فريق له ولا مثيل له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وخطيبنا وأديبنا ومحبوبنا ومخدومنا ومعصومنا ومحبوبنا ومخدومنا ومعصومنا وزهورنا ونورنا محمدا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وقال الله تبارك وتعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين قال النبي صلى الله عليه وسلم الموت جسر يوصل الحبيب إلى الحبيب قال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روزة من رياض الجنة صدق الله وصدق رسوله النبي الكريم نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين فرض نماز ادا کر بھائے نماز دے وچ کوئی راز عمراں گزری تینوں سن دے اے قرآن شریف دا آواز اے جے نماز خدا دی نہ پڑھسے تے نہ پڑھسن لوگ جنازے تینوں خبر لگسی ہوں جے حافظ جدا روح کرسی پروازے تس صحب اولاد وی بیٹھے ہو دی سب نو اولاد پیارے کیا جی منہوں پیو مادا
جد صف پتران دی ماری نہیں گھر بھی کداں آباد ہوندے جتھے موت دے بہاری حافظ جگ انصاف کرے سی کیویں سید نماز گزاری معراج دا دھم دھام ہا ہوراں دا چرچا عام ہا اچھی آواز نال آکھو سبحان اللہ معراج دا دھم دھام ہا ہوراں دا چرچا عام ہا جبریل ہا تا غلام ہا بلغل اولا بے کمال ہی دھما پیا ملکان دے وچ ہو کے ملے فلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت دو جا بے جمال ہی جیڑا جو سائیں دے در گیا جیڑا گیا او تر گیا پر جو سکدا مر گیا حسنت جمے او خصال ہی ابو جہل وے مٹھ ککرے پا آکھے دسو سہی ہے جو کیا ککرے ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ اللہم صلی علی محمد والا آل محمد آل محمد کمال محمد جمال محمد جلال محمد انوار محمد اظہار محمد اسرار محمد آثار محمد رفتار محمد دستار محمد گفتار محمد اقوال محمد افعال محمد احوال محمد اقبال محمد انوار محمد اظہار محمد اسرار محمد اعمال محمد الفاظ محمد القاب محمد احباب محمد محراب محمد معراج محمد اللهم صل علی عینین محمد عینین محمد رجلین محمد منقبین محمد فخذین محمد اذنین محمد شفتین محمد تحتین محمد فوقین محمد شرقین محمد غربین محمد بدرهنین محمد بدرهنین محمد حسن حسین محمد بدرهنین محمد حسن حسین محمد عہد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد لیلۃ القدر محمد اللهم صل علی خطیب محمد صل علی طبیب محمد خطیب ادیب طبیب لبیب قریب بعید محمد حسین محمد حسین احسن نا جمیل انا عظیم اعظم نا کریم اکرم نا شریف اشرف نا نبیر انور نا محمد اماماتنا تلاواتنا سخاواتنا ریاضاتنا عباداتنا شجاعاتنا محمد حسین محمد حسین وسیم نسیم جسیم یتیم ندیم فہیم محمد عزیز محمد حریص محمد مجید محمد حدیث محمد صدیق محمد صلی اللہ واجب الاحترام حضرات علماء کرام بزرگ دین خیرپور ٹامے والی دے میرے مہربان جماعتی احباب اور میرے مخلص دوست بھائیو اور عزیزو اج دا پروگرام سارے مرحوم حاجی محمد انور صاحب رحمت اللہ علیہ انہاں دی یاد دے اندر اے تعزیتی پروگرام اصلاحی اور عیسیٰ علیہ السلام دا اے پروگرام منعقد ہویا ہے دعا ہے اللہ تعالی سارے بھائی حاجی محمد اجمل خان صاحب اور انہاں دے باقی بھائی دوست احباب رشتہ دار اللہ سب نو صبر جمیل کی توفیق عطا فرمائے سٹیج تے سارے بزرگ عالم دین الحاج مخدوم العلماء حاجی قاری نور محمد صاحب اور خطیب پنجاب فخر پنجاب مولانا اللہ بچایا صاحب دامت برکاتم العالیہ تشریف فرمائے ٹائم دی پابندی رکھنی انشاءاللہ میرا پہلے بھی یہ اصول ہے کہ 10 بجے دا ان حضرات دا اعلان ہے پھر ہر ساتھی نے اپنے اپنی جگہ تے جمعہ بھی پڑھنا ہے موت ایک اٹل فیصلہ ہے اور اٹل حقیقت ہے
جیکو اساں بھلائی ودے ہیں جیکو اساں وساری ودے ہیں روزانہ محلے دے اندر اعلان ہوندا ہے روزانہ شہر چوں جنازے اٹھ دین روزانہ قبرستان دے نالوں اساں موٹر سائیکل بھجا تے گزر وینے ہیں اور لگدا ایویں ہے کہ جڑا مر گئے بس او مر گئے اساں ہمیشہ ہی تھئی رامنا ہے کداں ذرا قبرستان دے نالوں اگر گزر ہوئے تے ذرا بریک مار کے دماغ دیاں اکھاں دیاں کھڑکیاں کھولتے ذرا قبر تے نگاہ پا تے دیکھ ایسے ایسے لوگ ستے پین کہ جڑے ایک ایک رکعت دے اندر پندرہ پندرہ سپارے قرآن پڑھ دیا ایسے ایسے لوگ بھی ستے پین جڑے اپنے کپڑا کو مٹی نہ لگا دیندے لوگاں کو سلام کرنا بھی گوارا نہ کریں دے جنہاں دے دروازے تے لکھا کھڑا ہوندا ہے بغیر اجازت کے دستک دینا بغیر اجازت کے اندر آنا سخت منع ہے خان صاحب آرام میں ہیں حاجی صاحب آرام چن ملک صاحب سکون چن خبردار جگاون دی کوشش نہ کرے رب آکھے ایتھے جاگدن ہے ایہو جا سمے سنبھل دے تو پوچھن والا ہی کوئی نہ ہو سی کل نفس ذائقت الموت ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے چاہے عالم ہے چاہے جاہل ہے کوئی پیر ہے کوئی مرید ہے کوئی شہنشاہ ہے کوئی لین لاڈ ہے اے کوئی نہیں دعویٰ کر سکتا کہ میں سائنسدان ہاں میں خطیب پاکستان ہاں میں پنجاب دا گورنر ہاں میں وزیر اعلیٰ تے وزیر اعظم ہاں میرے قریب تے موت آ ہی نہیں سکتی لیکن موت جے ویلے آدی ہے نہ سفر دے دیے نہ گھر دے دیے نہ کم دے دیے نہ یتیم بالکو دے دیے نہ جوانی دے دیے نہ بڑھاپا دے دیے بڑے بڑے سلطان سکندر ای دنیا تو ٹر گئے اج تو تے میں موت کو بھلائی بیٹھی ہیں موت روزانہ اعلان کر کیا دیے انا الموت الذی یفرق بین الزوج والزوجہ دنیا والوں میں او موت ہاں جڑے میاں بیوی دے درمیان جدائی کر دیندی ہاں میں او موت ہاں جڑی یاراں کول یار جدا کر لیندی ہاں میں او موت ہاں جڑی ماما کول کھیر پیندے بچڑے جدا کر لیندی ہاں اور پیر علی دے مجھے قبرستان وچ وجن ہاں آدن یا اہل القبور او قبراں والوں سن لو نساؤکم زوجات اموالکم قسمت اولادکم حرمت جڑی اولاد دی خاطر تو سدے رات کا متے اج تو جی اولاد یتیم ہو کے خیرپور دی گلیاں وچ دھکے ودی کاندیے جنیا اولاد بیوی واسطے تو سب کچھ کیتا پیر علی فرمے دے قبراں والوں ذرا گھر وچ سوال کرو چار مہینے تے داد ہے دے بعد تہاڈی بیویاں نے دوجے نکاح کر لین جڑے مال کو تسا جمع تے سٹور کیتا ہی اج او مال تو رشتہ دار دے اندر تقسیم ہوندا پئے تسا دساؤ تسا نال کیا لے کے آوے او حسن تے ناز کرن والو اج حسن دساؤ تو دا حسن کتھے گیا او کپڑے دی دکان تے ناز کرن والو اج دساؤ او جڑے دو چادر کفن دے لے کے آوے او کپڑے تے دکھاؤ محفوظ بھی ہیں یا مٹی ہو گئے او جائیداد تے ناز کرن والو کوٹھیاں تے بنگلاں تے دکان تے مارکیٹاں تے بہتے لت تے لت چار تے غریباں تے جناب ہکاراں دی نگاہ دیکھن والو دساؤ تے صحیح کتھے گئی تہاڈی امیری کتھے گئی تہاڈی جلالت کتھے گئی تہاڈی وزارت کتھے گئی تہاڈی صدارت رب کعبہ دی قسم مرتے ہر کے ملنے لیکن رب دے قرآن دا فیصلہ ہے جڑا اودا تے اودے حبیب دا ہو کے مر گیا موت بعد ہی چاندی جنت دے دروازے پہلے کھل ویندے اچھی آواز نال کو سبحان اللہ اور قبر روزانہ اعلان کر کے دیے خیال کر کے آویں میں تنہائی دا گھر ہاں نرم بستر سمن والے میں مٹی دا گھر ہاں اور جناب روشنیاں دے بلبن سمن والے میں دھیرے تے تاریکی دا گھر ہاں میں دی اندر آویں یاسین دا تحفہ لے کے آویں میں دی اندر آویں سبحان ربی العالی دی تسبیح لے کے آویں اگر میں دی اندر آویں قرآن دا دل لے کے آویں اگر میرے کول آویں تے رب دی عبادت لے کے آویں ماں باپ دی خدمت لے کے آویں قرآن پاک دی تلاوت لے کے آویں کل نفس ذائقۃ الموت ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے اعلان ہوندا پئے حضرات ضروری اعلان سن لاؤ
حاجی محمد انور صاحب رحمت اللہ علیہ انہاں دا انتقال ہو گئے 2:30 بجے 3 بجے جنازہ تیار ہے سارے لوگ آدے پین رشتہ دار آدے پین دوست احباب آدے پین منڈی والے آدے پین خیر پور والے آدے پین اللہ دی قسم ہے موت ہر انسان تے آمنی ہے خیال کی تک کر کہے کو مردہ دیکھتے خوش نہ ہو میرا بڑا بے نیاز ہے آج او پیا وند ہے کل کو ہی رستے تے تیں بھی ونجنا ہے میں بھی ونجنا ہے امیرہ بھی ونجنا ہے غریبہ بھی ونجنا ہے کلو نفس ذائقہ الموت موت ہر انسان تے آمنی ہے موت آدیو حاجی صاحب دے جنازے پڑھن والے آج حاجی صاحب دے جنازہ پیا وند ہے کل کو ہی رستے تے تیرا جنازہ بھی ونجنا ہے آج حاجی صاحب دی اولاد رو دی کھڑی ہے کل کو تیرے بالا بھی یتیم ہو جامنا ہے او بھی رو دے کھڑے ہو سنے اللہ فرمایا میں آپ مالک الملکہ یار موت مولوی دے ہاتھے جے نہیں موت اولاد دے ہاتھے جے نہیں موت زلی ناظم دے ہاتھے جے نہیں اے یار پتر نہیں چاندا جو میرا ابا میرے تو جدا ہوئے یار نہیں چاندا جو میرا یار میرے تو جدا ہوئے اے یار پیو نہیں چاندا جو میرا 18 سالہ پتر میرے تو جدا ہوئے لیکن جے میرے فیصلہ او دا ویندے جدا دا وے تبارک الذی بیادہ الملک وہو علی کل شیء قدیر اللہ فرمائے میں آپ علی کل شیء قدیر موت میں دے ہاتھ دے اندر کوئی کہے کو مارنا چاہوے تے مار نہیں سکدا اگر کوئی کہے کو بچاونا چاہوے تے بچا نہیں سکدا اللہم مالک الملک تو تل ملک من تشا و تنزع الملک ممن تشا و تعز من تشا و تذل من تشا بیدک الخیر انک علی کل شیء قدیر یار اج حاجی صاحب دا جنازہ پیا ویندے حاجی صاحب دے دنیا تو کامیاب ہو گیا اج او دے جنازے دے اندر عالم بھی نظر آندے پئے حافظ بھی نظر آندے پئے مفتی بھی نظر آندے پئے اج او دا جنازہ تے سونا ہو گیا یار کل کو تو تے میں اپنے جنازے دا فکر کروں پتہ نہیں مرد وقت کلمہ بھی نصیب ہوندا یا کوئی نہ یارا تو اپنے تے میرے بارے فکر کر پتہ نہیں ساکو میں یا مٹی جڑی مٹی نال تے کو تے میں کو ڈاڈا پیار ہے پتہ نہیں ساکو یا قبر والی مٹی بھی نصیب ہوندی یا کوئی نہ رب آپ بے نیاز ہے کل من علیہا فان اج مان کھڑا کریں دے وعدہ زمین میں دی بنگلہ میں دا کوٹھی میں دی دکان میں دی تیری کوئی شے نہیں تے تو وڈے وڈے سلطان سکندر چلے گئے ہائے میں جتھے او خطیب سید عبدالکریم شاہ صاحب جڑا 3-3 گھنٹے قرآن پڑھدا اے ہائے جے ولے موت دی جھلکی آئی اے آخری وقت تین و زیتون و تور سینین آخری ایت زبان تے روح پرواز کر گئی اے یار میں ہو جے خطیب جتھے نے جڑے 4-4 گھنٹے نبی دی حدیث بیان کردے ہن اج موت آئی اے ایک لفظ نہیں پڑھ سکدے میں او پہلوان جتھے جڑا 3-3 پہلوانا کو دھام ریندا اے اج موت جھلکی دتی اے او پہلوان نہ چل سکدا اے نہ بول سکدا اے نہ کھا سکدا اے او دا جنازہ بھی بے چائی ودے یار تے کتے میں کو موت بھل گئی اے اج مسلماناں کو موت یاد ہویا ایو مسلمان ماں کو دھکے نہ دے ویا ماں کو کنجری تے کتی کھڑا سجیندا اے اد نکل وان مجھے دروازے تو ہی مکان دے تیرا کوئی حصہ نہیں وا ربا میں تیری بے نیازے تو قربان جاواں اللہ فرمایا مولویا خطیبا مہرا وپاریا پٹواریا خیال کر کے اویں جے تک پیو ماں کو راضی کر کے نہ سے میں تجھے کوئی نماز قبول نہ کرے سا تجھے تہجد قبول نہ کرے سا ظالما ایہ ماں جے تک جگر دا خون پلایا ایہ ماں جڑی 9 مہینے تک پیٹ دے چا تے ودی رہی اج ہوں کو کتی تے باندری کھڑا سڑے نے خیال کر مطلب مرد باقی شکل کتے والی تے خنزیر والی بن ونی وا ربا میں تجھے بے نیازے تو قربان جاواں اج دا نوجوان پیو ماں دا حق غصب کی دی کھڑے یارا کو کھمے دا کھڑے ماں پیو دے نیڑے نہیں آندا بیوی کو راضی کھڑا کریندا اے بی ماں کو کھلے کھڑا مریندا اے لیکن رب فرمائے خبردار او نمازیا نمازیا اے آ کے دے سبحانک اللہم اللہ فرمائے تیری سبحانک اللہم قبول کہنی نمازیا دے سبحان ربی العظیم اللہ فرمائے تیری سبحان ربی
ربی العظیم یہ قبول کہنی ہے. نمازیہ دے سبحان ربی العالی اللہ فرمائے قبول کہنی. نمازیہ دے التحیات للہ والصلوات اللہ فرمائے قبول کہنی. اللہ کی میں قبول کرے سے اللہ فرمائے ہن وضو کر کے نماز دے اندر ہوں پیو واسطے دعا کرے کہ کو تو سلام نہ کرے دا ہوں ماں واسطے دعا کرے کہ کو دروازے تو باہر کر چھڑاوی تے دروازہ بند کر چھڑاوی. ہن تیری زبان تو الفاظ نکلے ربنا غفر لی ربنا غفر لی والی والے دیا اللہ فرمائے والے دین دا نا لیے میں تیری نماز بھی قبول کیتی تیری التحیات بھی قبول کیتی. سبحان اللہ یار والدین دا والدین کو ناراض نہ کریں. اے پیو دا ڈاڈا حق اسلام دے اندر حاجی صاحب تشریف فرمائے نے ایک بڑا صحابی ہے جناب او دا بیٹا جوان ہے بے ملک کمامن واسطے گئے اپنے پیسے اپنے ابے دے کول رکھتے گئے ابا اے تیرے کول میری امانت پئی ہے میں واپس ساسا تے سنبھال لے سا. جوان بیٹا ایک سال دو سال ترے سال دے بعد جے میں واپس آئے آ کے ابا میری امانت میرے حوالے کر کتھے گئے میرے پیسے تے میرے درہم تے میرے دینار میں تے دکان بناونی ہے میں زمین خرید کرنی ہے. ابے دی اکھاں چ نیر آون لگ گئے نے پوترا دے خیر ہے میں پیسے منگدا تے تو رودا بیٹھے میں کوئی دسا جو میری امانت کیتے. ابا رو کے دے پوترا جے سیدھی پوچھے تیرے ونجن دے بعد میں بیمار ہو گیا امی تیرے پیسے میں اپنے جان تے لا چھوڑے اپنی بیماری تے لا چھوڑے رب دے نام تے میں کو معاف کر چھوڑے. پوتر ناراض ہو گئی اچھا مکمتا میں آ خون تے پسینہ مہک کیتے تے کو کہے اجازت دیتی ہے جو پیسہ بیماری تے لا چھوڑاوی. آ یار بڈڑا صحابی روندا بیٹھے اے صحابی دے پوترا چل دیے نبی دے کول جڑا نبی فیصلہ کر دیتا میں کو مزدوری کرنی پئی میں تیرے پیسے لہا دے سا میں کو لوگاں دے خون گیڑنے پئے چوکیا دے منیا پیاں میں تیرے پیسے لہا دے سا. آدن پیو بھی ٹر پئے بیٹا بھی ٹر پئے نبی دی بارگاہ دے اندر آ دے پئے اے کون نبی ہے جن دے بارے اللہ فرمائے وا ما ارسلنا الا رحمت للعالمین اللہ فرمائے محبوبا خیال کرے ادو بٹھڑا پیو بھی آندا پئے ادو جوان پتر بھی آندا پئے اج فیصلہ خیال کر کے کرے. آدن جناب پتر ٹہل دان دے ابے دی کمر جھکی ہوئی ہے جے ملے نبی دے کول آئے صحابیہ دے سونا ساری ایک سوال ہے ریکویسٹ ہے جو میں اپنے ابے دے کول پیسے رکھ دے گی آمی اے بیمار ہو گئی ہے میرا پیسہ اپنی جان تے لا چھوڑا سی میں دے کول حق بیٹھا منگدا میرے نبی فرمایا کوئی تیرا حق نہیں بندا انت و مالک علی ابی کا انت و مالک علی ابی کا تجھے تے کوئی شے بھی کوئی نہیں تو تے کوئی شے بھی کوئی نہ میں تیرا وجود بنے تے تیرے پیو دی برکت نال تو جوانی چاہے تے تیرے پیو دی برکت نال اے تے کو پیسہ تے جداد ملی ہے تیرے پیو دی برکت نال انت و مالک علی ابی کا اوے تو بھی پیو دی ملکیت ہے تیرا مال بھی پیو دی ملکیت ہے. ہا یار میں او پتر بھی جتھے انہاں کو پیو نہ کوٹھی بنا کے دے گئے نہ بنگلہ بنا تے دے گئے نہ دکان بنا کے دے گئے لیکن قرآن جو پڑھاتے گئے. ایک بچہ صبح سویرے اپنے پتر ابے واسطے روزانہ قرآن بیٹھا پڑھ دے یاسین والقرآن الحکیم کتنا پتر پڑھتا بیٹھا تبارک الذی بیدہ الملک اوچے والا کو سبحان اللہ جے تو بھی پتر کو دین والے پاسے لامے ہا آئے تیرا پوتری میں تے کو دھکے نہ دے ہا نہ فرمانی نہ کرے ہا اللہ دی قسم آج تے کو تے میں کو موت بھول گئی ہے مسلمانہ کو موت یاد ہو ویا آج گھر گھر تے ہر محلے دے اندر کنجریاں کھڑی نچ دیل قرآن دی آواز نہ حکومت برداشت کرے دیے نہ محلے دار برداشت کرے دل آج ہوٹلا آباد دل مسیتا ویران دل آج دور محمد صاحب دی زندگی لگ گئی ہے ایک مسجد کو بنے دیا بنے دیا یار دل کو کیڑا دکھ لگ دے جو سینو ماں ایک دیوار کھلا ہے بھائی دیوار قطارن دے اندر لوگ ٹکٹاں کھڑے کٹے نے لیکن مسجد دا دروازہ کھلا پئے کوئی آمن واسطے تیار نہیں. اللہ فرمائے میں تیری بخشش واسطے کئی راتی بنا چھوڑی نے کنا شب معراج بھیجیے کنا شب برات بھیجیے کنا شب قدر بھیجیے اور اعلان کھڑی کرے دیے آ بندیو او نبی دے امتیو آ ذرا خدا دے دروازے تے تولے آمنے تے دیر ہے میں رب دے بخشنے تے کوئی دیر نہیں. آج مسلماناں کو موت بھول گئی ہے موت یاد ہو ویا اپنے مسجد میں آ بھی مسجد وچ بنیو اولادا کو بھی مسجد وچ لے بنیو ہائے موت یاد ہو ویا جے مسجد گھر آئے ہاسے تے سب تو پہلے اپنی اماں دے قدماں تے آتے ہاتھ رکھوا اماں جے تو راضی ہے تے میری ہر نیکی قبول ہے جے اماں تو ناراض ہے میری کوئی شے بھی قبول کہنی. اے یارو اللہ دی قسم ہے اج تے کو تے میں کو موت بھول گئی ہے لیکن موت روزانہ اعلان کر کے آدی ہے کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم
کم سنبھالے کے چار سجنا ایک ہی مان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کے چار سجنا مت تیدا دوجھا سہا نہ آوے نہ تو رب دے یاد بھلا سجنا او جڑے جگتے خان صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے جگتے ملک صدا گئے نے او تنال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے سیج پھلا اے سمدے ہن ستے خاک تے ڈیرے لا سجنا جڑے سیج پلنگ تے اے سمدے ہن ستے خاک تے ڈیرے لا سجنا اے تو دنیا تے بے شکی اے مہر صدا پر کہ یتیم دا دل نہ دکھا اے تو دنیا تے بے شکی اے ملک صدا پر کہے مسکین دا حق نہ کھا اے مسکین دی آہا قرآن گواہ دے دی رب دا عرش حلا سجنا اے کی ہمان بگان اے زندگی دا ہر قدم سنبھالے کے چا سجنا یار ایہو جی موت آوے تو مرے تے آسمان رو دا کھڑا ہوے ایہو جی موت مرے جے تو مرے تے سجدے والی زمین وی رو دی کھڑی ہوے ایہو جی موت مرے جو محلے والے بچے وی رو دے کھڑے ہوے او حاجی صاحب اسا کو عید تے کپڑے لے کے دیون والا ٹر گیا اے تو مرے تے لوگ بچے وی آ دے کھڑے ہوے اسا کو یتیمی دا احساس کوئی نہیں اسا دے سر تے ہاتھ پھرن والا حاجی صاحب کاری صاحب دنیا تو ٹر گیا اے یار جے تو نماز پڑھدا ہویا یتیماں دا خیال کریندا ہویا قران پاک دی تلاوت کریندا ہویا نبی سہرے تے درود پڑھدا ہویا دنیا تو چلا گیا اللہ دا قرآن دے فرمایا عمل من الصالحات سبحان اللہ تے کوئی پابندی نہیں اچیا کو سبحان اللہ شہراں دے اندر اکثر ہی آئے جو شہری لوگ سبحان اللہ نہیں آدے بس یاد نے مولا صاحب جی میں تیری مرضی آوے میں کیتی رات اسا کو نہ حلام اسا دکان دے کٹے ہوئے ساری رات دکان تے بیٹھے رہے سے اج حساب کرنا ہے پتہ نہیں کے پیسے بن دین اون دا دماغ بے پاسے اچیا کو سبحان اللہ مولانا عبد الشکور دین پوری فرمائندے ہیں بھائی سبحان اللہ کا کرو سبحان اللہ کھن نال نہ خرچہ ہوندا ہے نہ پرچہ ہوندا ہے بلکہ سبحان اللہ کھن نال تو جنت دے چرچہ ہوندا ہے اونچیا کو سبحان موت ہر انسان تے آونی ہے یار ایہو جی موت آوے تو مر ونے تے لوگا دے کھڑے ہوئے حاجی صاحب زندہ باد تو مر ونے تے لوگا دے کھڑے ہیں حاجی صاحب دا نا زندہ ہے کیونکہ جد اخلاق زندہ ہے او دا نا زندہ ہے جد اخلاق زندہ ہے او دا نا زندہ ہے جے صدقہ خیرات کیتی ہے صدقہ خیرات زندہ ہے حاجی صاحب دا نا زندہ ہے جے عبادت کیتی ہے او سجدے والی جگہ زندہ ہے تے حاجی صاحب زندہ ہے اللہ دا قرآن آدھا ہے عمل من الصالحات من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة اللہ فرمایا جڑا بندہ میں کو راضی کر گیا جڑا بندہ میرے حبیب کو راضی کر گیا جڑا بندہ ہمسائے دا خیال کرتا ہویا مر گیا جڑا بندہ یتیما دے سر تے ہاتھ پھیرے دا ہویا دنیا تو چلا گیا جڑا بندہ تہجد اندر قرآن پڑھدا ہویا دنیا تو چلا گیا جڑا بندہ کار بھی چلیندا بیٹھا ہے نبی تے درود بھی پڑھدا بیٹھا ہے جڑا بندہ منجی دے اندر تلیندا بھی بیٹھا ہے یاسین دی تلاوت بھی کریندا بیٹھا ہے اللہ فرمایا تو ساتھ دے وے حاجی صاحب مر گیا قاری صاحب مر گیا حافظ صاحب مر گیا لیکن اللہ دا قرآن دے نہیں جڑا بندہ رب دا ذکر کر گیا تو ساتھ دے وے او مر گیا قرآن دے او تا جنت والے گھر گیا سبحان اللہ میں پوچھیا یار اے کیندا جنازہ ہے ادے مول صاحب میرے مامے دا جنازہ ہے میرے چاچے دا جنازہ ہے میں کہ یار وا تو جنازہ کیوں نہیں پڑھدا ادے مول صاحب میں ساری پارٹی دی لڑائی ہے او دی پارٹی بھئی ہے ساری پارٹی بھئی ہے او پیپل پارٹی دے اسا مسلم لیگ دے ہیں او لغاری والی پارٹی دے اسا فلاں لیگ دے ہیں میں کہ ربا میں تیری بے نیازی تو قربان جاواں اکے محلے چ رہن والے اکے محلے چ جمن والے اکے دادے دی اولاد اج پارٹیاں دی خاطر ایک مہد جنازہ چھوڑی کرے نے اللہ تے بڑا نیک آدمی آئی جڑا سویرے اذان وی دیندا ہے حیا علی الصلاۃ
حی علی الفلاح اللہ ایتا نیک نہیں آئی رمضان شریف دے اندر محلے دے اندر قرآن بھی سنے دائی آج او بیدہ پہ لوگ پالتی دی خاطر ہے ایدہ جنازہ چھوڑی کھڑن اللہ فرمائے اے بندہ میں کو ڈاڑا پیار آئی جیڑا بندہ بڑا دا ادب کریں دائی اے بندہ میں کو ڈاڑا پیار آئی جیڑا ماں باپ کو حج دی نیت نال لہ دائی اے بندہ میں کو ڈاڑا پیار آئی جیڑا سویر روزے داروں کو ٹھیں دائی اے بندہ میں کو